انہاں گلاں دے اوتے چھوٹے چھوٹے فروئی اختلافات ہیں، اس دی وجہ تو بدتمیزیاں نہ کرو، زبان درازی نہ کرو، نہ صحابہ تے نہ اہل بیت تے، اپنا قد پہچانو، تسی مصطفیٰ دے متھے تے آئے ہوئے پسینے دی بوند دی پیداوار ہو، تے الحسین منی ہے، او وجود مصطفیٰ دی پیداوار ہے، تے تو رد عمل مصطفیٰ دی پیداوار ہے، تیرا ہوندا کوئی میچ کوئی نہیں، یہ میچ لینا ہے تو میری غلط فہمی ہے، اس بار نہ میں جتنے بھی ساڑھے مرید ہیں ہمیشہ آنا سارے مسلمانہ دا احترام کرو، جیڑا 5 رکناں نو مندہ ہے، ختم نبوت دا قائل ہے، اس دا احترام کرو، توڑے اختلافات اپنی جگہ تے ان دی وجہ تو بدمزگی پیدا نہ کرو، بدتمیزی بس بند کر دیو، بے ادبی صحابہ دی تے اہل بیت دی بند کر دیو، مینوں تسی سارے پیارے لگ دیو، میں تو وہابیاں دے پیچھے بھی جمعہ پڑھ لینا، اہل حدیث دے پیچھے بھی جمعہ پڑھ لینا۔